وچ قرآن دے نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن دے نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن دے نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں نعتاں لکھیاں نے گویا کہ الحمد تو لے والناس تائیں گویا کہ الحمد تو لے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے او یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن دے نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے اوے انہاں دیاں وی یار اوقاتاں لکھیاں نے اوے انہاں دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں میرے قلم نے ساری ذاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن دے نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے السلام علیکم